نہیں اقبال صاحب، ہن وی کوئی نہ کوئی چنگیائی ہونی اے با، اس ویلے یا جرم گھٹ ہوندے۔ ہور کائی وی نہیں اس ویلے، اس ویلے ہر بندے نوں اک دوجے دی ضرورت آہی۔ ہاں۔ اوہ چنگیائی اس توں آہی۔ ہاں۔ ہن ضرورت کائی نہیں کسے۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی رنگ توں میں اجمل سکندری۔ اج مڑ میرے نال اقبال صاحب موجود نیں۔ اج اسی کوئی تھوڑی جیہی نا وکھری جیہی گل انہاں نال کردے آں۔ انہاں پچھلا وقت وی ویکھیا اے ساڈے وسیب دا جیہڑا ای، تے ہن وی ایہہ موجود نیں۔ اج ترقی یافتہ زمانے وچ وی ایہہ ویکھ رہے نیں ترقیاں زمانے دیاں۔ تے اک عام مقولہ ساڈا ہر جگہ تے بڑا چلدا جی، اگلا زمانہ بڑا چنگا تے ہن زمانہ ٹھیک نہیں۔ اس بارے، کیونکہ ایہہ تے چشم دید گواہ نیں اس زمانے دے وی، اقبال صاحب کولوں پچھدے آں با ایہہ ونڈ تے کرو کہ زمانہ اوہ چنگا یا زمانہ ایہہ چنگا، یا زمانے چ فرق ہوندا اے یا بندیاں چ فرق ہوندا اے۔ جی اقبال صاحب، کی حال اے تہاڈا؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، بالکل۔ ایہہ فرماؤ بھئی، ایہہ جیہڑا بندہ، ہر کوئی وی بندہ جن کوئی مصیبت ہووے، اوہ آہدن بھئی اگلا وقت بڑا سوادی آ تے ہن بڑا عذاب بن گیا، ایہدی تے کوئی ونڈ کرو۔ جی، ایہہ جیہڑی گل اے نا، ایہہ سارا جھوٹ۔ زمانہ با اگلا ٹھیک آ تے ایہہ چنگا اے۔ زمانہ جیہڑا اگلا کوئی چنگا نہ، ساری دیہاڑ پھڑے گاہی دے ہون۔ اچھا۔ شامی روٹی لبھنی، سالن نال ہونا کوئی نہ۔ اللہ اقبال صاحب، چلو نال تھوڑا رہتل دی وی گل ہووے کہ تساں ایہہ گل کیتی اے پھڑے دی، جی۔ کہ پھڑا، ایہدی ذرا وضاحت کر دیو، پھڑا ہوندا کی اے؟ جی ہوندا، کنک گاہوی دی آہی، پوند بھروٹے بنھی دے آن، بنھ کے اس کھلاری دے آن، انہاں وچ ڈھگیاں مگر اک ڈھنگر بنھی دا، اوہ کنک گاہندی آہی، اگوں مسلی اچھی کردا۔ ٹھیک اے۔ ہن پھڑے سدے پیندے۔ ٹھیک اے۔ ایہہ مڑ پنجابی وچ سانوں پھڑیاں دا پتہ اے، شہریاں نوں کی پتہ با پھڑا کی ہوندا اے۔ ٹھیک اے۔ ساری دیہاڑ پوند کنک وڈھنی۔ جس ویلے 12-1 وجے ہونا، اس ویلے پھڑے گھت لینے۔ ٹھیک اے۔ اوہ نمائشاں تائیں پھڑا گاہنا، نمائشی بدل جے ویکھنا تے اوہ باتھا اکٹھی کرن لگ پونا۔ ادھی راتاں نوں ویہلیاں ہو رہنا۔ تے روٹی لبھنی، سالن نال ہونی کوئی نہ۔ کیہڑی اوہ اچھیائی آہی؟ نہ پانی جناب عالی، کھوہیاں توں بھر کے لے آؤنا۔ نلکے بڑے چند بندیاں تھاں ہن۔ بندے آہدے نیں اگلا ٹائم بڑا چنگا۔ چنگا ہن ٹائم اے، غریب بندہ اے، اوہدے کول وی نلکا اوہدے گھر آ، موٹر اوہدے گھر آ، پانی والا نظام سارا اوہدے گھر آ، موٹر سائیکل اوہدے گھر آ۔ ہن ساریاں آزادیاں نیں۔ اس کیہڑیاں آزادیاں نیں؟ بڑے چند بندے آن، اک ضلعے وچ دو یا چار یا پنج بندے ہوسن جیہڑے آزاد ہوسن۔ دوجا سارا زمیندار طبقہ جیہڑا، اوہ اس حساباں چ یا کنک سیالاں نوں مک وینی، جوار کھانی، سواک کھانا، مکئی پکا کے کھانی۔ چنگی تاں اوہ ہوندی اے گل بئی جیہڑا ہر شے لبھے۔ تھگڑے جیہڑے نیں، تھگڑیاں دا آپ حساب ڈٹھا اے، بئی اسی دو بھرا سے، اک سوٹ آ جیہدا وین ہوویا، اوہ پاوی دا۔ میلی، اوہ وڈے بھائی آ میلی پاؤندا تے میں ستھن جگہ پیندا سو تے میں بات۔ اچھا، ایتھے اقبال صاحب دو پرانی پنجابی رہتل دے لفظ ورتے نیں، جگہ تے میلی۔ جگہ قمیض نوں آکھدے ہن تے میلی جیہڑی تہمد بنھدے ہن لوک، اس نوں ساڈے ایس وسطی پنجاب، منڈی بہاؤالدین تے انہاں ضلعیاں وچ اس نوں تہمد نوں میلی آکھدے ہن۔ جی اقبال صاحب۔ تے اوہ دو اک اک سوٹ ہوندا، مار کے اوہ 2، 3، 4 سال تک لے جاوی دا، پاؤنا جے اس ویلے ہوندا جس ویلے پردیس مرنا یا پرنا ہونا۔ ہاں۔ تے عام توں پایا ہی کدی نہ۔ تے ہن جیہڑے ساڈے جیہے غریب طبقہ اے، انہاں کول وی 10-10 سوٹ نیں۔ اچھی گل، ہن اسی آں پورا جیہا ساڈا گزارا، ترے موٹر سائیکل نیں۔ اوہ تے سوچ ہی نہیں ہوندی، بس سائیکل لے لئیے۔ ہاں، پیدل سفر۔ پیدل سفر کرنا۔ تے راتی باجرا تے مکئی کھانی، کنکاں دا دوجے چوتھے دن روٹی لبھنی۔ اچھا وقت ہونا ہی اے۔ ایہہ غلط فہمی اے بندیاں نے آکھنا بابا اچھا وقت آ، اچھا ہونا ہی اے۔ دو دو بندے، ترے ترے اک اک منجی تے سوندے ہن، چوتھی منجی کسے تھاں نہ آہی ہوندی۔ حقیقت گل آ، پراہنا آ جاوے، بسترا منگ کے لے آوی دا۔ ہاں۔ ہن ساڈے جیہے بندے تھاں 10 10 بسترے پئے ہن، 50 پراہنا آ جاوے، گھر سنبھال لوی دا۔ ہاں۔ مکاناں دا وی ایہہ حساب آ۔ تے ہر شے دا ایہہ حساب آ، اس ویلے تے بھائی اوہ توبہ کر شاہ۔ نہیں اقبال صاحب، ہن وی کوئی نہ کوئی چنگیائی ہونی اے با، اس ویلے یا جرم گھٹ ہوندے۔ ہور کائی وی نہیں اس ویلے، اس ویلے ہر بندے نوں اک دوجے دی ضرورت آہی۔ ہاں۔ اوہ چنگیائی اس توں آہی۔ ہاں۔ ہن ضرورت کائی نہیں کسے نوں۔ ہاں۔ اس ویلے ہر کسے نوں اک شے دی لوڑ ہوندی آہی۔ ٹھیک۔ ہن ہر بندے کول ہر شے اپنا، ہتھیار سارے اوہدے کول اپنے نیں۔ ہاں۔ ہر شے دی ہن محتاجی کائی نہیں۔ اس توں آہدن بندے بھیڑے ہو گئے، اگاں لالچ ہوندا۔ اگاں واہنے کوئی نہ ہوندے، ریڑھیاں کوئی نہ ہوندیاں، گڈیاں کھوتیاں تے چا کے دھرنیاں ہوندیاں۔ جے میں اج تینوں نہیں چوائی، فیر توں مینوں نہیں چوینی۔ ہاں۔ توں 10 کلیاں تے میں تینوں سد مارنا، توں ٹھو ٹھو آ بہنا، بئی فیر میں وی دھرینی۔ ہن متھاجی مک گئی۔ ہاں۔ صرف وجہ ایہہ چنگیائی اگلی دی آ، اگاں متھاجی ہوندی اے، ہر کسے نوں ضرورت ہوندی اے۔ بس صاحب، ظاہر شے جے منگنی اے تے اگلے دی خوشامد وی کرنی اے، اس دا ترلا وی کرنا اے، تے اس نوں اہمیت وی دینی، بئی توں بڑا بندہ ایں۔ اچھا۔ کوئی شے جے لینی ہوندی اے۔ شے جے لینی ہوندی، ہن شے کائی نہیں لینی۔ ہاں۔ صرف ایہہ گل آ، ہور کجھ وی نہیں، ٹھیک۔ تے اچھا جی اقبال صاحب، سانوں تھوڑی جیہی جھلک پچھلے زمانے دی وکھائی اے، تے گل ایہہ لبھی اے کہ نہ اگلے زمانے نوں چنگا یا برا آکھ سکدے آں، نہ ہن دے نوں۔ اصل گل ایہہ اے کہ انسان دا انسان نال جیہڑا جڑنا اے، اوہ ہی اچھا اے۔ اوسے لوڑاں ہوندیاں نیں اک دوجے دے بندیاں نوں، تے اوہ اک دوجے دے نال رل مل کے وقت گزاردے ہن، ضرورتاں پوریاں ہوندیاں ہن۔ ہن ایہہ اے کہ ہر بندے نوں اپنے گھر ہر شے میسر اے، تے اوہ کسے دا کوئی اس نوں ضرورت نہیں دوجے بندے دی۔ ایہی فرق اے۔ تے اونج اقبال صاحب ایہہ تہانوں دسیا ہونا، سمجھ آ گئی ہونی اے، بئی جس ویلے پاؤن نوں کپڑا وی نہ لبھدا، جتی نہ ہی لبھدی، کھان نوں کوئی چج دی شے نہ ہی لبھدی، تے زمانہ تے اوہ مشکل ہی آ۔ بہرحال جیہڑا وقت گزر جاوے، اوہ سوہنا ہی ہوندا اے، اوہ اچھا ہی لگدا اے۔ تے اج وی اگر اج دے وسیب وچ وی اسی اک دوجے نال جے جڑ جاویے تے زمانہ اج وی، زمانہ تے اوہی اے، اوہی سورج چڑھدا اے، اوہی لہندا اے، اوہی ہواواں، اوہی بدل، زمین، مٹی، سارا کجھ۔ اوہ انساناں دا جیہڑا آپس چ ورتارا اے، ایہدے چ فرق آوندا اے۔ اس ورتارے دی وجہ توں سانوں لگدا اے کہ ہن زمانہ بدل گیا۔ اج وی بھائی چارہ اسی قائم کریے، اک دوجے دے دکھ سکھ چ شامل ہوویے، تے زمانہ اگلے نالوں ایہہ کئی گنا بہتر اے۔ اس گل نوں تسی ضرور سوچیا اے وی، سنیا اے وی، سانوں دسیا اے وی۔ پنجابی رنگ دا ایہہ سلسلہ تہانوں کیہو جیہا لگ رہیا اے؟ اجازت دیو، رب راکھا۔